بسم اللہ الرحمن الرحیم۔ حافظہ تیز کرن دا بہترین عمل ہے۔ روزانہ سورہ فاتحہ بما بسم اللہ 40 واری پڑھ کے پانی تے دم کر کے خالی پیٹ 40 دن تک پیندے رہنا چاہیے۔ ولا حد روشری پڑھنا چاہیے۔ انشاءاللہ اس عمل نال حافظہ جڑا وہ تیز ہو جائے گا۔